الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام سبحان الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مرضوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب دوست محبت نادر سلام پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین الصلاۃ والسلام علیک یا آواز کیوں نہیں آ رہی؟ درود و سلام پڑھو ذوق شوق الصلاۃ والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین وآلک وصحابک یا سیدی یا رحمت العاشقین الصلاۃ والسلام علیک یا سیدی
یا شفیع المذنبین وعلا آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ۔ معزز مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا، درود خاتم الانبیاء لہ تحیت و صلاۃ اللہ، دعا ہے اللہ جل شانہ کی پاک اور مقدس بارگاہ کے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ ناچیز نو بیان کر کے جناب کو سماعت فرما کے سانو سب نو اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز جناب دے سامنے جس موضوع تے ہم کلام ہوئے گا اس موضوع کا نام اشعار دی صورت کے اندر پیش کر دینا۔ اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے، اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ دوستان گرامی، جنہ دی شان کے اندر اللہ جل شانہ نے مبارک آیات بینات نازل فرمائیاں ہون، جتھے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم اپنا رسول فرماؤں ہے، تصدیق فرماؤں ہے کہ میرا مدنی میرا محبوب ہے، میرا رسول ہے۔ نال ہی متصل اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے یاران دی شان بیان فرماؤں۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرماؤں ہے میرا محبوب بے شک میرا رسول ہے، اور جو ان کے ساتھ ہے، سبحان اللہ، صحابہ جو ان کے ساتھ والے ہیں، یعنی محبوب تو ہو گیا رسول، یہ انہاں دی شان ہے، بولو تو صحیح ہے۔ اور جڑی انہاں دے نال نے انہاں دی شان کی فرمایا، انہاں دی شان ہے وہ کافراں تے سخت نے، مومناں وچ کھنڈ کھیر نے۔ ایک آیا کریمہ اللہ جل شانہ کا قرآن تے بے شمار آیاتاں نال مزین ہے، یعنی صحابہ پاک دی شان دے اندر تسی اس گل تو یہ اندازہ لا لو کہ قیامت تک جنہ جنہ دا ایمان مقبول ہونے، آمنو کما آمن الناس، اللہ فرماؤں ہے اے ایمان آلے ایمان اونج لے آؤ جو نبی دے یارہ لے آندہ ہے۔ اس سے آگے میرے خیال دے اندر گل مک جاندی، اس گل دے آگے پیچھے گل دی ضرورت نہیں رہتی کہ ایڈی شان اور ایڈے مقام والے نبی دے یار نے کہ جنہ دے ایمان نال اللہ نے سب دے ایمانانوں تولو رہے۔ مقبول اور مردود ہون دی کسوٹی ترازو اللہ جل شانہ نے اپنے محبوب لاجپال دے یاران دے عمل نو لیا ہے۔ جنہ دا عمل، جنہ دا عقیدہ، جنہ دی فکر، جنہ دی سوچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اصحاب نہ رلے گی، فرمایا انہاں دا ایمان مقبول ہونا ہے، باقی سب دے ایمان مردود نے، ساڑی بارگاہ دے اندر انہاں دی کوئی حیثیت اور اوقات نہیں۔ ان دوستان گرامی، افسوس دی گل ہے میں موضوع کیوں پیش کرنے کی ضرورت پئی، ایڈے اعلیٰ لوگ
جنہاں دی قرآن مجید فرقان حمید دے اندر رب العالمین جگہ جگہ تے انہاں دی محبت، انہاں دے عمل، انہاں دے اچھے کماں دی، انہاں دے عشق مصطفیٰ، انہاں دی غلامی مصطفیٰ واللہ جگہ جگہ دے بیان فرماوے اور بد وقت اور کتا ہو رہے جیڑا انہاں دے در پہ ہو جائے تو انہاں نے پوکھنا شروع کر دے ہوئے ہیں ادھر ادھر صدیقاں دے سردار جنہاں نو صدیقیت کبرا دا مقام ملے ہے یعنی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ سیدنا امیر معاویہ انہوں جنہوں سارے علماء سارے صلحاء سب صوفیاں بزرگاں محدثین متکلمین سب نے لکھے ہے کہ سیدنا معاویہ وہ ذات نے جنہیں سرحد صحابہ نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سارے صحابہ دے سردار اور سیدنا معاویہ پاک یہ سارے صحابہ دی سرحد نے توجہ نہیں فرمائی تو آپ نے فرمایا سونا معاویہ اس شان دا مالک ہے اس مقام دا مالک ہے جڑا ایتھے پہنچے گا ایتھے جڑا بکواس کرے گا ان دی زبان تو ابو بکر دی عزت بھی محفوظ نہیں ہونی ان دی زبان تو سونے فاروق اعظم دی عزت بھی محفوظ نہیں ہونی عثمان مولا علی مشکل کشا دی عزت بھی محفوظ نہیں ہوگی جیڑا پہنچے گا معاویہ پاک نو تو جو نہیں فرمائی نے ان صدقے جائیے علماء تو صدقے جائیے ساڑھے محدثین اور امامات تو جنہ صحابہ دی عزت یہ محفوظ فرمائی کہ سیدنا معاویہ پاک نو سرد صحابہ کہہ چھنے جیڑا ایتھے پہنچے گا سمجھ آجے وہ سارے صحابہ تے پہنچن والے ہاں جی وہ دی پہنچ نو معاویہ تک نہ سمجھے آجے لہذا جو ان لوگوں کا دشمن ہو جن لوگوں کا ایمان اللہ جل شانہ نے قیامت تک کسوٹی بنا دیا قرآن پڑھا میں نے آمینو کما آمن الناس اے ایمان آلے ہو ایمان انج لے ہونا ہے جنہیں نبی دے یاران لے آندہ ہے آج جڑی آیاتیں پہ یہ نات چند ناظرین نے تلاوت کرنا شرف حاصل کیتا ہے سونے رب العالمین دے مبارک کلام میں چھو اس دے اندر بھی سونا رب انہاں منافقہ انہاں گستاخہ دا منہ پہ بند کرتا ہے کتنا الفاظ دار جتوڑا ذوق ہوئے ذرا کھڑ کے درگڑا بولو سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل شانہ فرمانا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہم وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم میرا رب العالمین جل شانہ فرماؤں ہے اور سب تو پہلے مہاجر اور انصار جنہ بھلائی دنال پیروی کی تھی کی مطلب مکے والے مدینے والے یہ سب تو پہلا جنہ بھلائی دے ساتھ یعنی بھلائی دنال پیروی کی تھی کی مطلب آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے کندے مبارک نال کندہ لایا ہر محمد عربی دے حکم نو اپنے تن من تے سجایا میرا رب فرماؤں ہے اللہ انہاں تو راضی ہے اللہ جل شانہ میں رب العالمین انہاں تو راضی ہیں اور وہ اپنے رب تے راضی نے ادھر ویکھ تے فرمایا اللہ سونے نے انہاں واسطے تیار کر رکھے جنہ دے
تھلے نہراں بہدیاں نے نہراں وگدیاں نے ہمیشہ ہمیشہ اونا اوندے وچ ہی رہنا ہے کی مطلب سارے واسطے جنت ہمیشہ ہمیشہ فیہا ابدا ہمیشہ ہمیشہ اوندے وچ رہنے رب فرماتا ہے تے موت وڈی کامیابی ہے بولو تو صحیح نہیں سونا رب فرماؤں ہے اور سب تو پہلا اور سب جڑے ابتدائی یار بنے نے جنہ دی شان دے اندر رب العالمین نے آیاتاں نازل فرمائیاں مرتبہ مقام ہونا دا کسی نال نہیں رل سکدا کی مطلب لکھ سہوریاں دی عبادتاں کردا رہ جاوے جتنا مرضی کو ولی اللہ دا پاک کتب غوث ہوئے کسے صحابی دے مقام نو نہیں پہنچ سکتا ہے مقام کتھوں لبیا ہے محمد دی زیارت نہ لبیا جڑے پہلے محمد نو مان گئے آگے نامدار صلی اللہ علیہ وسلم دے غلام بن گئے اور یہ سمجھا نے یہ کوئی ہاتھ ساتھی نہیں بنے کی مطلب کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا تے ہاتھ ساتھی طور پہ نہ رل دے گئے نہ جنہیں مدنی اللہ دی پسند نے انہیں مدنی نے یار بھی اللہ دی پسند نے یہ اللہ سونے نے ابتدائی چڑے نے اپنے محمد عربی واسطے خاص یار چڑے نے جنہ محمد عربی صلی اللہ علیہ وسلم نے سامنے بیٹھ کے فیض لینا سی بولو جڑے ہاتھ ساتھی لگے سی یا جمہوریت ویکھ کے لگے سن اور جو نہیں فرمائی انہاں دے دلاں وچ کان سی کھوٹ سی اور رستے وچ کئی چھڈ گئے کئی سال بعد چھڈ گئے کوئی 4 دن رہ کے چھڈ گئے کوئی کیویں نکل گیا کوئی کیویں نکل گیا پر صدقے جاواں بلال تے لکھ مارا آئیاں لکھ مصیبتاں آئیاں لوکی کہیں دے رہے بلال او کی پیا کرنا ہے مار مار شبڑی لا لیا گے زبان کھچ لا گے تینوں تپ دیا ریتاں تے لٹاواں گے پتھر رکھاں گے چھڈ محمد عربی نو انہاں فرمایا جس ٹکڑے ٹکڑے ہو سکدا ہے اے تے اللہ دا سودا ہے بولتے صحیح نہیں یار اے تے اللہ دا سودا ہے اے تے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی دا بڑا رب العالمین نے ساڈے گل دے اندر اللہ دا پایا ہے نہ محمد عربی نہیں تو جدا ہو سکدے نہ میں مدنی تو جدا ہو سکدا وا مرد سکدا وا پر سونے دا بوہا بولو چھڈنا گوارا نہیں عرض کر رہا سا اے حال ساتھی طور پہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے یاد نہیں لگے قرآن پڑھ انجیل پڑھ زبور پڑھ آسمانی صحیفیاں وچ بھی نبی دے یاراں دا ذکر خیر آئے لکھیا ہے کہ یار ہونے نے ملک روم نال سنا دیا جی تھوڑا ذوق ہوئے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے یار جہاد واسطے گئے کافراں دی فوج سامنے آ ادھر نبی دے غلام اے تھوڑے سن او چوکھے سن اے تھوڑے سن او چوکھے سن اے کمزور سن او ڈاڈے تے ہڈے کٹے سن انہاں کول اسباب چوکھے تلواراں نیزے ہر قسم دے اسباب دنیا دے چوکھے سن انہاں کول اسباب تھوڑے سن انہاں دا پادری کہن لگا یار ادھر کو کون آئے نے عرب تو آئے نے کہندے نے اساں محمد لجپال دے غلام ہیں اسا اس نبی دے غلام ہیں جڑے آخر زمان نبی نے خاتم النبیین نے انہاں تو بعد کوئی نبی نہیں سارے نبیاں دے سردار نے اسا انہاں دے غلام جہاد کرنا تانوں چھتر پھیرنے نے کلمے پڑھاونے نے مسلمان بڑو ٹھیک ہے نہیں تے پھر تگڑے ہو جاؤ سانو جہاد دا حکم ہے اونی دیر لڑنا ہے تواڈے کاٹے لاونے نے قرآن فرماؤندا ہے اونی دیر لڑنا ہے کافراں نال جب تک ایک بھی کافر دنیا تے رہ جاوے انہاں نال لڑنا ہے ادھر ویکھ جدوں اس پادری سنیا بھی ایڈے حوصلے بلند اپنی تورات کھول دے کھول کے ویکھدا نہ جاؤ خالی لڑنا نہیں جاؤ جڑا نا بادشاہ دا مسلماناں دا خلیفہ ہے اس خلیفے دی دائیں ٹانگ رکھو کی مطلب دائیں ٹانگ دیکھو اگر اس پر کوئی تاب ہو
اپنا انہیں نشانی جڑی رکھی ہوئی سی قرآن کے اندر رب العالمین جڑی بیان فرمائی ہوئی سی اگر انہوں نے لت مبارک دے داغ ہوئے پھر چابیاں چپ کر کے دیاؤنیاں دے انہاں نال لڑنا نہیں کتاباں وچ پہلے آیا ہے انہاں جگہ دی دنیا نے چھتر پھیر دے نے بولو ایک مستند گل وہ آئے انہاں کہہ دو نا خلیفہ کون ہے اس ویلے سیدنا فاروق اعظم بادشاہ سن انہاں عرض کیتی او سونا ذرا اپنی پنڈلی تو کپڑا چھاؤ سیدنا فاروق اعظم نے اپنی پنڈلی تو کپڑا چھایا انہاں وہی داغ ویکھیا جڑا تورات وچ آیا سی ویکھ کے چابیاں چپ کر کے نبی دے غلاماں نوں دے چھڈیاں کہندے لڑنا نہیں او جنہاں دا ذکر رب بلند فرماوے اساں انہاں دے سامنے آ کے بدبخت بننا ہے او چلیا اے تے کافر بھی سمجھدے سن پادری بھی سمجھدے سن پرانے کافر بھی سمجھدے سن پادری بھی سمجھدے سن یہ اللہ دی فوج اے محمد عربی دے غلام نے جنہاں دا مقابلہ روئے زمین تے کوئی نہیں کر سکدا تا کر کے تاریخ دہرا لے تاریخ ویکھ لے تاریخ پڑھ لے ہر دور دے اندر کافر مال دے اندر نفری دے اندر طاقت دے اندر اسباب دے اندر چوکھے ہوتے سن اور ہر دور دے اندر محمد عربی دے یار ہمیشہ تھوڑے ہی ہوتے سن فتح کی نال ہوندی رہی بولو تو صحیح نہیں یار فتح کون فتح یاد کون ہوندے رہے مدنی دے یار کیڑی چیز سی جیڑی انہاں نوں کافراں تو جتاوندی سی اصلے وچ بھی آکھیں اصلے نال بندہ جتدا تے کافراں کول چوکھا طاقت تے باڈی بلڈر بندہ بن جاوے بلڈنگ ہی آکھاں بولتے صحیح تے تاں بندہ جتدا ہے وہ ویڈ چ زیادہ سن شراب کباب سواد لحاظ نالوں گندگی کھان پین والے سن طاقت جو چوکھے اسباب میں جو چوکھے نفری میں جو چوکھے 10-10 ہزار دے سامنے 10-10 لاکھ ہوندا سی بولو تو صحیح ہو یار وہ واقعہ نہیں بول گیا یہ ادھر تھوڑے ادھر چوکھے پیچھے ایک دریا سی حضرت معاویہ پاک دی فوج بولو ذرا داؤ سامنے کافراں دی فوج سی نہ پار لنگڑا سی ادھروں فجر دا ویلا آیا مدنی دے یار دن چڑھیا آخری وقت نماز پڑھنا افضل ہوتا ہے بولو ذرا داؤ اس سال پہ وہ دریا دے کنارے تے مسواکاں کڈیاں تے بیٹھ گئے پڑھن واسطے صحابہ مسواکاں کڈیاں تے دنداں تے پھیرنیاں شروع کر چھڈیاں ادھروں کافراں ویکھیا کہ یہ دند تیز پہ کردے لگدا سانوں انہاں کچیں چ با جانے آپ پڑھ کے ویلو تاریخ دمشق الکبیر مدرسے ابن اساکر سے پڑھ کے دیکھو وہ جدو دند سارے صاحب وہ تو سنت پر ادا کرتے سن بولتے صحیح نہیں ہے انہاں سمجھیا بھی انہاں سانوں ہن چھپا جانا ویکھو ساڈا پتہ نہیں اسم خدا دی تاریخ پڑھ کے دیکھ لے اوتھوں ہی کافر ناسک ہے پرلے پاسے کھلوتی ایڈی ہیبت سنت مصطفیٰ دی پہ نہیں بولو تو صحیح ہو دوستو ہاں جی وہ تابعداری مصطفیٰ والا ایٹم وہ کسی کے پاس نہیں ہے وہ صرف مسلمان کے پاس ہے بولو تو صحیح ہے اور اس سے وجہ نال ہی آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے یار جنت جتنے رہے اور یہ ہوئی بنیاد یہ اگر نکل جاوے روح محمدی اس کے بدن سے نکال دو کلندر اقبال فرماتے ہیں نا افغانیوں کی غیرت دین کا یہ ہے علاج کہ روح محمدی اس کے بدن سے نکال دو مطلب کہ روح محمدی کی ہے عشق مصطفیٰ جب ہم نکل گیا پہلے پاکستان پہلے دنیا پہلے نوکری پہلے اسباب پہلے جان پہلے اولاد پہلے بیوی دین بعد محمد بعد لاجپال کی تابعداری بعد عشق مصطفیٰ بعد یہ اسباب دنیا پہلے جیسے سر سید کہتا تھا بولو تو صحیح اگر ایسا نظریہ رکھو گے ایٹم بھی رکھ کے چھتر کھاؤ گے اگر نظریہ یہ رکھو گے کائنات اجڑتی اجڑتی ایسا محمد عربی نال غداری نہیں کر سکتے چلیا
جویں پہلیاں نوں رب نے شاناں عزت دے چھڑیاں نے رب تیرے تے بھی غفور رحیم ہے بولتے صحیح اللہ جل شانہ اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید کے اندر سن رب العالمین فرماتا ہے اپنے نبی دے یاراں دی شان بیان کر دے صدقے جائیے جنہ دی شان رب بیان کرے وہ پکھر دا میراسی کالے دل والا کالے جھنڈے والا بولتے صحیح نا یہ لکھ کٹاونا چاہے سیانے آنے نے سورج وال تھکیاں منہ اپنے تے آندی ہے انہاں دی شان وچ کوئی کمی اور سچی بول جنہ دی شان اللہ سونا خود اور نام لے کے کہ مکے والے تے مدینے والے ہائے ہائے بولو یہ وہ لوگ نے جنہ تو اللہ راضی اور وہ اپنے رب تو راضی ہائے جنہ تے اللہ راضی جنہ تے اللہ راضی اور وہ اللہ نے بھی فرمایا میں گلانیاں تے راضی ہوں میں چشتیاں تے راضی ہوں میں سور وردیاں تے راضی ہوں میں اج دے سیداں تے راضی ہوں میں اج دی فلانی قوم تے راضی ہوں نہیں فرمایا میں وہ ذات ہاں جڑا اس نبی دے یاراں تے راضی ہاں جڑے پہلے نے مہاجر اور مدینے والے بول تے صحیح نا فرمایا میں انہاں تے راضی ہاں اور انہاں دی شان ہے وہ میرے رب تے راضی نے فرمایا ہمیشہ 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 انہاں اساں انہاں واسطے تیار کر رکھے نے باغ جنہ دے تھلے نہراں وہندیاں نے تے فرمایا ہمیشہ ہمیشہ وہ اس دے وچ رہن گے کون صحابہ اہل بیت بولو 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 ذرا گل سمجھا جی مزے دی گل ہے قرآن مجید فرقان حمید دے اندر اقرا فرماوندا ہے محبوبہ تواڈے پاس تواڈے ارد گرد سجے کھبے ایسے منافق بوار بھی ہیں کوڑے ہیں جڑے تیرے یاراں نال بغض رکھدے ہیں بولو تے صحیح ہے قرآن پاک ہے کھڑ کے درکڑا بولو وَمِمَّنْ حَوْلَكُمْ مِنَ الْأَعْرَابِ مُنَافِقُونَ اللہ فرماؤندا ہے اے محبوب تیرے سجے کھبے ایسے بندے ہیں منافق جڑے مدینے والے نال بغض رکھدے نے توجہ نہیں فرمائی نفاق رکھدے نے فرمایا محبوبہ اسی جاننے انہاں نوں وہ کون نے بولو تو صحیح ہن گل سمجھے جو دوستو وہ کون سن وہ کیڑے لوگ سن تفسیر دے اندر لکھیا جو تہاڈا ذوق ہے سبحان اللہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ میں ہن پڑھدا پیا سا اصحاب صفہ رضوان اللہ علیہم اجمعین کی شاناں میرے کو کتاب کدھر گئی ہدایت الاولیاء کے نام سے مشہور ہے اللہ والوں کی باتیں ہدایت الاولیاء طبقات الاصفیاء کا ترجمہ ہے امام ابو نعیم اصفہانی شافعی رضی اللہ تعالیٰ عنہ تھی ان دن صحابہ اور اے آیا پاک تو جو ہے جی میں پڑھی ابو اس دی تفسیر حضرت ابو نعیم اصفہانی شافعی رضی اللہ تعالیٰ عنہ نے فرماتے ہیں یعنی اصحاب صفہ کا ذکر خیر کی تھا فرمایا وہ انجن شان بھی مدنی کریم صلی اللہ علیہ وسلم نماز جماعت کرانی تے بعد اصحاب صفہ وچوں بھوک دی وجہ نال انہاں ڈگ پینا نماز پڑھ دیا قیام کرن دی بھی طاقت نہیں سی ہوندی گر جانا سجا کھبیا دے آکھنے نبی دے یار دیوانے نے بولو تے صحیح حالانکہ فرمایا اسی دیوانے نہیں سا سیدنا ابو ہریرہ فرماتے نے سی راہ وچ ڈگ پینا لنگ دے آکھنا ابو ہریرہ پاگل ہو گیا فرمایا سی پاگل نہیں سا ساڈے پیٹ وچ ہی کوئی شے نہیں سی ہوندی گل سمجھا جی دیو کے بولو کھڑ کے دل کے نہ بولو تازہ ہو کے جی دیو کے بول سبحان اللہ
میں ڈھیلا پہ جاؤں تو مطلب یہ نہیں ہوتا کہ گل بھول گئی، مطلب ہوتا کہ گل وہ کریے جڑی صحیح ہوئے. نہیں جب میں بولوں ادھر دیکھو دوستو، فرمایا ساڈا یہ حال ہوتا سی بھوک دی وجہ نال سڈے کے بیٹھ منافقین نے آکھنا. اچھا اتنے پوری گل سنا دیا، حدیث مصطفیٰ بھی سنا دیا. بولو ذرا اپنا سونے نبی فرمایا اے صحابہ اگر تانوں اس حال وچ رہن دا اجر دا پتہ لگ جاوے نا تسی رب کول کدی ٹکر منگو ہی نہ. ہائے ہائے بولو تو صحیح ہو. افلاس جس حال وچ رہ رہے جے یہ حال تہاڈا رب نو بڑا پسند ہے. رب نو بڑا ایویں تے نہیں یار قرآن نازل ہویا رضی اللہ عنہم ورضوا عنہ. بولو تو صحیح کہ تاں تے نازل ہویا ہے جدو انج دی شاناں تے انج دے کام محمد عربی دی یاراں تو سر سر ہوتے سن تے منہ چ شکوا نہیں سی نکلدا، گلا نہیں سی نکلدا کہ ربا سانو کی دتا ہی. بول تے صحیح نہیں یار. جس حال میں جڑتے سن شکر تے صبر نال رہنا. ہن جدے کافر سن منافقاں ویکھنا جنہاں نے قرآن فرماؤندا ہے کہ محبوبہ سجے کھبے تیرے ایسے بندے ہیں جڑے تیرے یاراں نال بغض رکھدے نے. بولو تے صحیح. وہ آکھنا بھی یار جی محمد عربی صلی اللہ علیہ وسلم جے کوئی سچے نبی ہوندے انہاں دی شان مقام ہوندی تے ان دے یاراں دا یہی حال ہوندا. بھوکھا نال مرتے پھردے نے، ڈگدے پھردے نے. ہر کملا چھوٹی برادری والا انہاں نال پہ لگدا ہے. بولو اے کملیو گل سمجھے. میں تے انہاں دی گل پیا سناونا منافقاں دی جڑی لکھی پڑھی. یہ بھوکے ننگے غریب غربا بلال ورگے غلام چھوٹے چھوٹیاں برادریاں والے نبی دے غلام پہ بنتے ہیں. ساڈے ورگے چکڑ چودھری پاسے اگر یہ سچے ہوتے تو اسی نال ہوتے. خدارا پھر برادریاں دے تکبر بندے نوں بے ایمان کر چھڑدے جی. یہ سریے جڑے وڈیائیاں تے تکبراں دے ہوندے نے نا کھانا خراب کر دیندے نے. اکلا والا کیویں عشق دے چلے نمبر لے گئے اکلا والے ایویں عمرہ گالیاں او بلال ورگے دے نمبر لے گئے سن. ہائے ہائے نہ بچا بچا کے رکھی سے تیرا آئینہ ہے وہ آئینہ. او نہ بچا بچا کے رکھی سے تیرا آئینہ ہے وہ آئینہ کہ شکستہ ہو تو عزیز تر ہے نگاہ آئینہ ساز میں. جب تک قسم خدا دی کر کے نا اللہ دی بنا ہوئے اسلام چ بندہ جب آندا ہے تے اسلام پہلا مجاہدہ اے ہوئی سکھاوندا ہے. انہاں کی سمجھیا بھئی یہ محمد عربی کریم صلی اللہ علیہ وسلم سچے نبی ہوندے تے غریب غربا تا کر کے ابو جہل راکھیا سی اے محمد جدوں اسے آئیے انہاں نوں اٹھا دیا کر. تیری کچہری وچ اے نہ ہون تواڈے کول اسی آئیے تے ساڈی شان ہے کہ تسی بھی سردار قریشی. بولو تے صحیح ہو یار. اسی بھی سردار ساڈی سردار لیکن جدوں تہاڈی بارگاہ جی غریب بیٹھے ہوندے نے ساڈی چندراہٹ تے فرق ہوندا. لیکن سونیا اللہ نے قرآن فرمایا نازل فرمایا محبوب اے اوندے نے نج نہ ہون انہاں غلاماں نوں دور نہ کری. ہائے ہائے بولتے صحیح نہیں انہوں آدھنے ٹوٹیاں دلاں وچ رب رہندا. بولو اے دوستو انہاں نوں دور نہیں کرنا. سونیا اے اوندے نے تے بھاویں نہ بلال حبشی ورگے تے ابو ہریرہ ورگے نوں اپنے تو دور. وہ دوستان گرامی یہ اس دور کے چودھریوں کی باتیں تھی. اگر یہ سچے ہوتے تو غریب ماڑے جنت اور کتیاں دا بھی نظریہ سی انہاں کول اسباب نہیں اتنا کر کے محمد دے غلام بن گئے نے. ساڈے واگوں اسباب سن دیکھنا سی پاسے ہو کے بیٹھے سیانے بن کے. بولو تو صحیح. اللہ کی قسم خدا دی کر کے نا حضرت مصعب بن عمیر ہائے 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 بولو تو صحیح ہو. سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ
آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی غلامی تو پہلا بڑے امیر سن بڑے مالدار سن سونے نبی دے غلام بنے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے سامنے ہو گزرے کچھ عرصے تو بعد حضرت مصعب بن عمیر دے 18 ٹاکیاں لگیاں سن پھٹے پرانے کپڑے بھڑے حال زہری بھڑے حال سب میرے مدنی نے کھیا ہے اکھاں وچوں نیر وگ پے آپ سرکار نو روندیاں ویکھ کے سیدنا مصعب بن عمیر عرض کرنے لے اگے سونیا کیا میری حالت تے دیکھ کے روئے جے اگے سونیا جیڑا سواد مینوں اج نے کبھی پہلے لبیا نہیں یا رسول اللہ جیڑا سواد اج لبیا ہے تیری غلامی درویشی سادگی دے اندر قرات دے اندر عزت ساری دے اندر سونیا مینوں پہلے نہیں لبیا محمد لجپال دے یاراں دا او صبر او شکر او غریبی او مسکینی اضطراری نہیں سی او اختیاری سی او چلیا چگل قسم دے بندے یہودی سونے دے کاروبار پہ کر لے سر تے بلال دے عشق تو صدقے جائیے او میاں شیر ربانی بندہ پھڑے تے سونے دا بڑھاوے باہو سلطان اپنی بٹوانی صاف فرما گیا کھیت وچ وٹا سٹدا ہے سارا کھیت ہی سونے دا کر چھڑدا ہے اللہ فرماؤندا ہے محبوبا اگر حکم ہوے کہ احد پہاڑ سجے کھبے سونے دے بنا کے تیرے نال ہی چلاوندا جاواں میرے محمد عربی فرض کر دے وے مولا میں محمد تے پسند کرنا ایک ڈنگ کھاواں ایک ڈنگ بھوکا رہ جاواں جدوں کھاواں تیرا شکر ادا کراں جدوں بھوکا رہ جاواں صبر کراں معلوم ہویا کلندر اقبال دا شعر سچا ہویا کیڑا جے تیرا لوگ میں سناواں سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے زوال بندہ مومن کا بے ذری سے نہیں فرمایا جتھوں اجڑے اس اجڑن دا سبب تینوں پتہ ہے ہو رہے کوئی مہنگائی نہیں غریبی نہیں اب بولو فقر و فاقہ نہیں سونے نبی فرمایا صحابہ مینوں تہاڈی غریبی دا ڈر نہیں مینوں تے اس چیز دا خوف ہے تہاڈے تے دنیا دے پر کھولے جان گے دنیا دی آسائشاں تے راہ تہاڈے قدماں چ ہون گے تے تساں برباد ہونا ہے جویں پہلے ہو گئے سن یعنی کلام صحابہ نال تے سمجھانے تہاڈو رہے نے محمد دے سانو سمجھا رہے نے محمد عربی صلی اللہ علیہ وسلم توجہ نہیں فرمائی نے جینے کو بولو سبحان اللہ اور گل سمجھا جے انہاں منافقاں بھی آکھیا یہ غریب سیدھے سادے تے ماڑے ماڑے تے مدنی دے یار پہ بنتے تے او سمجھدے سن کہ اسی طرح لقمہ بنا لاں گے انہاں دی کی ضرورت ہے تاں تے شو نہیں سن پاتے بولو تے صحیح کدھر کوئی سونا صدیق اکبر پیکٹین دے نے کدھر فاروق اعظم کدھر پاک عثمان کدھر کیڑے نبی دے یاراں کتے چاہندے سن او جناب ظلم و ستم دا شکار کر دیندے سن پر صدقے جاواں انہاں دا اس ویلے مار کھانا وہ یہ تھا کہ جگ دیکھ لے کہ یہ محمد عربی کے یار ہاتھ ساتھی نے جو دکھ اور بھوک نال محمد ابوبا چھڑ دین گے انہاں دی چمڑیاں بھی کوئی لا لے گا کبھی میرے بدنی دا ابوبا چھڈن لگے تے سانو ایسے یاراں دی لوڑ ہے تاں دنیا دے اسلام دے جھنڈے بلند ہوندے نے بولے دوسریاں دی لوڑ نہیں تنخواہ داراں دی لوڑ نہیں جنہاں دی پینشن بند ہو جاتے ہیں سچیوا لکھیا تے بول تے صحیح او تنخواہ دار نہیں کبھی لڑدے ہوندے جگ ویکھیا ہے سونے نبی دے یاراں ظلم ستم چکیاں چ پیسیا گیا انہاں دے منہ وچوں نہ ہاں نکلی نہ افسوس نکلیا کہ مدنی دے یار اساں کیوں بن گئے ہیں بول تے صحیح یہ تے ملدا ہے ہر کتاب وچ ملدا ہے ہر صحابی دی گل لبدی ایک جان ہے کاش سو دی محمد عربی دے دین تو بارو باری بار نے سوال پھر آوندا بول تے صحیح یار یہ ملدا پچھتاوا
کہ اساں کیوں آ گئے دین وچ کیوں مدنی دے غلام بنے انج دی گل تانوں جاؤ پوری دنیا دے تاریخ تے کتاباں کڈ دکھاؤ اگر کدھر لب جا ساڈی تو لا کے کتیاں نوں بعد نہیں بول تے صحیح